أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلند الصلوات الحمد لله الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين بلند الصلوات والسلام على حسن المسموم وعلى حسين المظلوم مقتول في الأرض كربلاء دكھیاں تے لٹیاں بینی داؤں تصابراؤں جدا پتر جوان دی شادی ہوئے جنہاں بنے آئی کیتی علی دیاں دیاں تو آتھرا دیاں من کلمبی مجلس نہیں پنجر مکانی بنکا ہے بیٹھا میں آکھا جدہ پتر جوان دی شادی ہوئے تے ماں چمدیا سے را پاکے او دے سارے سگن او کرے دیئے او گار رشتہ دار بلا کے میڈی سین اچرنیا ترو رو کیا دیئے تڑی رات گوا جویں میں پرنا جائے تے کربل وچ پتر کو آکے میں کو نہیں لبدا ہاتھ گانے والا ڈٹھلا اسد ٹکڑے چلو سونی آئے کی تین ماتمیوں ستر مزید پڑھ دا مقدمین ذاکر پڑھ دیا نفول تروٹ کے چمان رسالت دا تیل تھپن وچنا لامن دے گیاں کلیاں بکھیر او زمین ہوتے و آلے کنگرے چر حکمان دے ہو یا کیا ہے تی شبیر نو چون دے آئے وہ ڈھیل لگ گئی تیت ٹکڑے جگار آسان دے کو جو مل گیس کو جو نہیں لب دے و خاموش کھڑے علی دیاں دیاں تو اتھرا دیاں ان ایک دیکھ میں ممبر بھائی دیا والے دور دا سفر کرایا ماتمیوں آج ممبر تے دعا منگنا اس رومن دا پتہ لگنا قبر جدہ بغیر سر دیو لاش اٹھی سی تے ہولے ہولے آواز آسی پیار نال پچھائی میری دیاں نو رون داری ہے امین سارے انتے واجب دعا پیا منگنا انشاءاللہ ہو جا ایک ہو جی تبہ کٹرین علی دیاں دیاں شالہ ہو جاوے کو جتیاد ریے زمین اچھی ہو میں برادہ سجدہ وے کھڑا ہے اللہ آئے قبول کری ماتمیوں سارے لفظ چھڑے دا پیاں حسن دا یتیم روندو یا مان دے خیمے آیا ہے میڈی سین پتر دا چہرہ وے کیا دیئے قاسم لال اجا جیندہ ودا ہے رو رو کیا دا اماں چاچے کو لمینہ ہو جاوے نہیں دیندہ خیمے آمان دسو یتیم دا بال کین منجے
جڑے مکانی بن کے بیٹھو رو کے دا ماں چاچے کول میں نہ او اجازت نہیں دیندا خیمے میں دسو یتیم دا بال کین ونجے میری سین رو کے دی قاسم لال آ اج تن میں اجازت لے دنیاں مقدمین ذاکر پڑھ دیاں ماں پتر دے ہاتھ چ نپیا ہے چوتھی کنات ایمان گئی منظر ویکھے غریب کربلا اکھا واس پین تے رو رو کے دے پن عباس کرسی چا دے میری اما بھر جائی پیاں دی آئے کر کرونا رت رونا امام دی سنت عباس کر سچا دے میری اما بھر جائی پیان دیے جنہ آئے کی تھی ماتمیوں مقدمین ذاکر پڑھ دیا سجے باز نال تریرا حسین کھولی تے وسیعت نامائی حسن امیر بادشاہ دی طرفوں جے دے ویج لکھے حسین جنہ میدان کربلا دے ویج قربانی اٹورے میڈا یتیم آوے روکے نہیں سید یکھا واس پیان تے روکے بھر جائی تو پتر تیار کر میری نیب ویسی سارے لفظ جڑنا پیا میدان میدان چین ارزق ملون دے چار پتر مقابلے چین اللہ سلانت کرے ارزق ملون دے چار پتر مقابلے چین حسن دلال وار کیتا ہے کمینے فیناروین تریخن چاہ کے ویکو اے کمینہ لکھا نال ہزارہ نال کلا لڑدا پتران دا دکھ لے دے گوڑے جی زین چاہیا ہے اینو گوڑے جی زین تے چڑھنا کوفیاں ڈٹھا ہے آئے کر دے میں نے شروع کرا اینو گوڑے جی زین تے چڑھنا کوفیاں ڈٹھا ہے شامیاں ڈٹھا ہے نو لکھ ڈٹھا ہے جویں علم علی عباس ڈٹھا ہے اینو کہن ڈٹھا شبیر دے قدمہ تے ہاتھ لا کیا دے مولا ماں دے خالی ملن دا واسطہ ہن پابند کر کے نمرا ہاتھ بن کے آ دے مولا ایندے نال میں لڑ سکدا ہوں یا میرا بابا علی جنا بنیا اے کیتی ماں تے او ساڈے اوتے او کی بنیا سال مال دے کول ون کے دعا وا منگدیاں جدا المال تے او کی بنیا پل علی دیا دیا کول ویندا غازی دا امام کھلایا اے روندا ودیا دے کن گئیاں او خالی ولی اوئی ماں دیا دیا علی دیا دیا تو ہتھ راضیوں ہیں رو رو کے آدے منگن میرے بچڑے دی فتح وے اللہ گواہ ماتمیوں عباس تین سن کے بیبیوں کی اٹھیے جائے حسین بچایا اٹھیا بیٹھیے جڑ جاؤ تے بڑھ جائی بیٹھیا اس گالج بھائی پا کیا دیا بھر جائی میرے نانے دا فرمانے جوان پتر تے اوکھی بنے پڑھنیاں ماں موال کھول کے دعا منگے اللہ خالی نہیں ولیندہ رو رو کیا دیا مانگ دعا میرے عباس ودرون علی دیا دیا تو آتھ راضیوں ہیں رو رو کیا دیا مانگ دعا عباس بدا روندہ ہے اللہ گواہ ماتمیوں غادی دعا مگا کے واپس واللہ ہے جیڑے پاس زیادہ عملو ہے عالم اللہ دائی سون اللہ عالم واق سجے موڑ رکا باندھو جال زین جو نکل گوار کر اور سندلال وار کی تے کمینہ فنار ہوئے جویں جمع منظر وے کیا ہے گواری اٹھی ہے وہ ہاتھ جان پیے ہاتھ وداؤں کیا دیے جویں لڑدہ ودا ہے اج بابا یہویا اللہ گواہ ماتمیاں شام دیاں فوجاں دے حال چل مچیے سارے دے سارے علیاں یک بار عمل کرو میں پڑھ درانا ہوا تو بے دے گوڑے لمحے لمحے دے دلا رزین تے قاسم آج دا لتھا تقسیم ہو گیا ہے ہر جوان گوڑے دے دین چھوڑیے کہیا کہ چاچا میں لاندہ پیاں کہیا کہ ماما میں لاندہ پیاں جدا حسن دا یتیم لتھا رو کیا دے اما میں لے گیاں تے ہاتھ ودا کیا دے اے یتیم اے یتیم نواز یتیم سمجھ کے تے ہون لاش یتیم تے آوان جو تے کواس تاسگر آخری میں جس واسطے محنت کرایا ایدی آواز ٹھیک کرو آخری میں جس واسطے محنت کرایا اللہ گواہ ماتمیوں عمر 13 سال لائی شبیران لائی
خیام چلایا ہیں پہلے پہلے مائے سید رو کیا دا فرجائی میں لٹا گیا بی بی رو کیا دیا شبیر میرے پوتر وفا نہیں کی تھی سید رو کیا دا فرجائی جی میں تیرے پوتر وفا کی تھی اینج قید کی تھی بی بی علی حسین وقت یتیم سمجھ کے نہ لے آیا اکبر دے بابے دی اکھا وسیان تے رو رو کیا دا جے تو فن دکلا بیل لاشوں دی تے آندا پن وچ میں دفن آئے میں کون کوئی سا میں سا بیت ملیا باؤں پھریاں وچ سہر آئے رو رو کیا دا کل جسام دا میں کون آئے وہ آدم ملیا اللہ علیہ وسلم